قصے سنان دا عادی نہیں ہاں، کہانیاں سنان دا عادی نہیں ہاں، قصیدے سنان دا عادی نہیں ہاں۔ اللہ دے قرآن دے وچوں دساں گا یا پیغمبر دے فرمان دے وچوں دساں گا یا تو تے میں ساڈے اندر ہو جے معاملے ختم ہو گئے۔ اسی آنے مولانا ساڈے کو ٹائم ہی نہیں ملدا، مولانا کی کریے سانو فرصت ہی نہیں ملدی۔ اے ویکھ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جناب سیدنا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، اے بخاری پڑھ رہے ہیں تیرے سامنے، میرے مصطفیٰ علیہ السلام آقا علیہ السلام مصلی تے کھڑے ہو جایا کر دیں، میرے پیغمبر مصلی تے کھڑے ہو جایا کر دیں۔ اے توجہ میری طرف، ایمان تازہ نہ ہوئے تے پھر آکین میرے مصطفیٰ کھڑے ہوئے نے تے میرے پیغمبر دے پیر سج گئے، میرے پیغمبر دے پیراں تے ورم آ گیا۔ بخاری پڑھ رہے ہاں میرے پیغمبر دے پیراں تے سو جا گئی ہے۔ ایک دیوانہ کہن لگا سونیا اللہ ذوالجلال نے تے تانوں شان بڑی عطا فرمائی، اللہ ذوالجلال نے تانوں مقام بڑا عطا فرمایا، اللہ ذوالجلال نے تانوں عزتاں بڑیاں عطا فرمائیاں نے۔ اے سونیا لمبے لمبے قیام کیوں کر دے ہو، اے لمبے لمبے قیام کیوں کر دے؟ توجہ کری علی پور بنگلہ دے اندر رہن والے ساڈے اندر قیام رہ ہی نہیں گیا، ساڈے اندر نمازاں رہ ہی نہیں گئیاں، اسی گھراں دے گھر بے نمازی، ٹبراں دے ٹبر بے نمازی، محلیاں دے محلے بے نمازی۔ یہ کسے نو کہہ دئیے نماز واسطے آندا مولانا میرے کو ٹائم نہیں ہے، یہ کسے نو نماز واسطے کہیے آندا مولانا تسی چلو تے میں تواڈے پیچھے آ رہا ہوں، یہ نماز واسطے کہہ دیئے آندا میرے کپڑے ٹھیک نہیں ہے۔ اللہ اکبر، اللہ اور سونیا نمازی بن جا، اگر تو پیغمبر دا امتی بننا چاہنا ہے پھر نمازی بننا پے گا، تینوں نمازاں پڑھنیاں پین گیاں۔ تو کیا نا یار چھوٹا جنہ عمل ہے میں چھڑ دیتا تے کوئی گل نہیں، بیوی چھڑ دے کوئی گل نہیں، بچے چھڑ دین کوئی گل نہیں، نہیں نماز پڑھ دے تے پھر کیے؟ اللہ ذوالجلال دی قسم ہے میں منبر رسول تے باوضو گل کر رہا، قصے سنان دا عادی نہیں ہاں، کہانیاں سنان دا عادی نہیں ہاں، قصیدے سنان دا عادی نہیں ہاں۔ اللہ دے قرآن دے وچوں دساں گا یا پیغمبر دے فرمان دے وچوں دساں گا۔ اللہ ذوالجلال نے آسمان تو قرآن اتاریا، اللہ فرماندے نے اللہ ذوالجلال دا قرآن ہے، فرمایا ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ اللہ فرماندے نے میں جہنم دے اندر بندیاں نو سٹاں گا، جنتی پوچھن گے گناہ کیے، آکھن گے ساڈا گناہ انہاں اسی نماز نہیں سی پڑھیا کردے۔